پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر جدھر وحشیانہ بھارتی فوجی قبضے دی ذات وچ ہے، ادھر ہی کشمیری عوام کو کدے ایک تو کدے دوئے بہانے قتل کیتا جا رہا ہے۔ گزشتہ دنوں وچ بھارتی وردی پوشاں سن جمعہ گنڈ کپواڑہ وچ 5 معصوم نوجوانوں کو ایک تلاشی آپریشن دے دوران شہید کیتا۔ CRPF گاڑی سن سری نگر وچ عبداللہ پور راج باغ دے نیڑے دانستہ طور دے اوتے ایک سکوٹی کو ٹکر مار دتی، جس دے نتیجے وچ اس دے اوتے سوار دوواں بچیاں دی ماں شہید اور ایک بچے کو بھی زخمی کر کے دا۔ ایک مقامی شہری سن ذرائع ابلاغ دے نال گلاں کردے ہوئے آخیا کہ CRPF گاڑی سن جان بوجھ کے سکوٹی دے نال ٹکر ماری، حالانکہ وہ اپنی درست سمت تے اوتے چل رہا سے۔ بھارتی فوجیوں کو کالے قانون آرمڈ فورس اسپیشل پاور ایکٹ کے تحت بے لگام اختیار حاصل ہیں اور معصوم کشمیریاں دے قتل عام دے اوتے انہاں کو کوئی بے پوچھ پرتیت نہیں کیتی جاندی۔ بھارتی فوجیاں سن مقبوضہ جموں کشمیر دی سرزمین کو ادھر دے رہنے والے دے واسطے ایک جہنم وچ بٹا کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ استثناء دے نال کشمیری عوام دے انسانی حقوق دی خلاف ورزیاں جاری ہیں۔ بھارتی فوجی پچھلے 70 سالاں دے زیادہ عرصے تھی مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق سمیت تمام بنیادی حقوق کو پیراں تالے مند رہے ہیں۔ اپنے حق خود ارادیت کا مطالبہ کرنے دے بلا لحاظ عمر و جنس کشمیری عوام کو بے رحمی تھی تشدد کا نشانہ بنایا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ 1989 تے کہن کے ہون تک 96,196 کشمیری بھارتی ظلم و بربریت دی پینٹ چڑھے ہیں اور 1,67,985 گرفتار اور 1,10,499 تعمیراتی ڈھانچے تباہ یا انہوں کو نقصان پہنچایا گیا ہے۔ مودی حکومت سن کشمیری عوام دے اوتے ظلم و بربریت اس سے پہلے دے تمام ریکارڈ توڑ کے دے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانیت کے خلاف بھارت سخت جرائم کو انسانی حقوق تے عالمی ادارہ سن دستاویزی شکل بھی دیتی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تاریخ تے بھارتی جبر دے اوتے دنیا کد تک خاموش تماشائی بنی رہسی۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی سخت خلاف ورزیوں کو روکنے دے واسطے مداخلت کرنی چاہیے۔ بین الاقوامی برادری اخلاقی طور دے اوتے بھارت دے اوتے دباؤ باننے دی پابند ہے کہ وہ مقبوضہ جموں کشمیر وچ اپنی ظالمانہ پالیسیاں کو ترک کرے۔